نعمت عظمہ دے حصول اتے اس اللہ دی اتنی بڑی نعمت دے حاصل تھی من اتے او جگ تو وکھری نعمت دے ملن اتے خوشیاں بھی جگ تو وکھریاں کرنیاں چاہیے خوشیاں بھی جگ تو وکھریاں کرنیاں چاہیے او محبوب آیا جس انسان دا ٹٹا ہویا تعلق اپنے رب کریم دے نال جوڑ وکھایا او محبوب آیا جیڑا ساری زندگی اپنی امت دے واسطے رب کائنات دی بارگاہ دے اندر دعاواں تے عرضاں کردا رہ گیا غاراں دے اندر اللہ دی بارگاہ دے اندر عرضاں کردا رہ گیا یا رب امتی یا رب امتی مولا میری امت دی لاج رکھنا مولا میری امت دی لاج رکھنا اے جڑا اس کائنات وچ رہا آندیاں وی دعاواں کردیاں ساری زندگی وی دعاواں کردیاں اس کائنات تو رخصت ہون دی واری آئی ظاہری طور تے پردہ فرماون دی واری آئی وعدہ الہی ایک دفعہ پورا تھی ون دی واری آئی کل نفس ذائقۃ الموت دا وعدہ پورا تھیا روح جسم انصری دے نالو جدا تھیا اللہ رب العزت دے حکم اور قانون دے مطابق لیکن اللہ کریم نے محبوب مکرم دی روح اقدس دا تعلق پھر سرکار دے جسم پاک دے نال دوبارہ جوڑ دیتا اور اللہ دے محبوب آج تک اپنی قبر انور دے اندر زندہ با حیات موجود ہیں اللہ کریم کائنات آپ دے سامنے کیتی ہے نبی کریم اللہ رب العزت دی دتی ہوئی طاقت اللہ دی دتی ہوئی شان دے نال اپنے امتیاں بلکہ کائنات دا مشاہدہ کر دیں اور اللہ دی دتی ہوئی طاقت نال اگر کائنات دے وچ سیر فرماونا چاہن سیر کرن من دی وی اذن اللہ کریم محبوب عطا اس محبوب تے جلے قانون پورا تھیا کل نفس ذائقۃ الموت صحابہ کرام قبر انور دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے طریقے دے مطابق جدا رکھا صحابی رسول بیان کر دین نبی کریم نو قبر انور دے اندر اتارو سے اونٹ مبارک تے حرکت نظر آئی صحابی آدھے کن جو لائے تھے میں کیا سنے اللہ دے محبوب دے ہونٹا تے یہ دعا جاری ہے یا رب امتی یا رب امتی مولا میری امت دی لاج رکھ لینا مولا میری امت دی لاج او لوگو اتنا غمخار آقا اتنا غمخار آقا سانو اللہ کریم عطا فرمایا اس آقا کائنات اس غمخار آقا دی آمد تے بڑھ چڑھ کے خوشیاں دا اظہار کروں عالم عیسائیت عالم یہودیت عالم ہندوئیت عالم کفر نو دکھا دوں کہ اسی نبی دے غلام اسا نبی دی آمد تے خوش ہو گئے ہیں اللہ دی اس نعمت دے حصول تے خوش ہو گئے ہیں سارے دل ٹھر گئے اسا اللہ دے شکر واسطے سپاس سراپا سپاس بن گئے ہیں اللہ دا شکریہ ادا کرنے والے ہیں اوئے محبوب مکرم صلی اللہ علیہ وسلم اے کوئی عام ہستی تے سانو عطا نہیں تھی اے کوئی عام ہستی تے سانو عطا نہیں ہوئی اے تے او ہستی اے جس نے انسانیت دا تعلق جڑا رب قدوس دے نال ٹوٹ چکا ہے انسان گاواں دے سامنے سجدہ ریز بتاں دے سامنے سجدہ ریز اگ دے سامنے سجدہ ریز محبوب خدا نے آ کے انسان دی اس جبین نیاز اور اس دے اس متھے اور پیشانی نو انہا باطل خداواں دے سامنے اٹھا کے ایک خدا وعد اولا شریک دے سامنے جھکا دیتا بندے نو رب دا عرفان کرا دیتا محبوب سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے
ਸਾਨੂੰ ਉਸ ਰੱਬੇ ਕੁਦੂਸ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਬੁਲਾਇਆ ਕਿ ਜਿਹੜਾ ਰੱਬ ਇਹਨਾਂ ਸ਼ਾਨਾਂ ਦਾ ਮਾਲਿਕ ਏ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਤਾਰੁਫ ਕਰਾਵਾਂ, ਕੁਲ ਹੁਵੱਲਾਹੁ ਅਹਦ, ਅੱਲਾਹੁ ਸਮਦ, ਲਮ ਯਲਿਦ ਵਲਮ ਯੂਲਦ ਵਲਮ ਯਕੁਲ ਲਹੂ ਕੁਫੁਵਨ ਅਹਦ। ਲੋਗੋ, ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੇ ਮਹਬੂਬ ਐਲਾਨ ਕਰ ਛੋੜੇ, ਉਹ ਅੱਲਾ ਵਾਹਿਦ ਯਕਤਾ ਹੈ, ਉਹ ਵਾਦਹੂ ਲਾ ਸ਼ਰੀਕ ਏ, ਉਹ ਯਕਤਾ ਦਾਤ ਏ। ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹੁ ਸਮਦ, ਉਹ ਜੋ ਰੱਬ ਜਿਸ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇੰਦਾ ਪਿਆ, ਉਹ ਰੱਬ ਬੇਨਿਆਜ਼ ਏ, ਉਹ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ, ਉਹ ਬੇਨਿਆਜ਼ ਰੱਬ ਏ। ਫਰਮਾਇਆ ਨਾ ਉਸਨੇ ਕਿਸੇ ਨੂੰ ਜਾਇਆ, ਨਾ ਉਸਨੂੰ ਕਿਸੇ ਜਾਇਆ, ਉਸਦੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੋਈ ਹਮਸਰੀ ਕਰਨੇ ਵਾਲਾ ਤੇ ਬਰਾਬਰੀ ਕਰਨੇ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਉਸ ਰੱਬ ਦੀ ਮੁਹਤਾਜ ਏ, ਰੱਬ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਸਦਾ ਬਰਾਬਰ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਆਲੋ ਸੁਨਤ ਵੱਲ ਜਮਾਤ ਦੇ ਉਲਾਮਾ ਔਰ ਬਜ਼ੁਰਗਾਂ ਸਾਨੂੰ ਬਿਆਨ ਕੀਤੇ, ਲੋਗੋ ਅਸਾਦਾ ਰੱਬ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਚ ਹੀ ਬੇਮਿਸਲੋ ਬੇਮਿਸਾਲ ਏ, ਔਰ ਆਪਣੀ ਹਰ ਸਿਫਤ ਚ ਬੇਮਿਸਲੋ ਬੇਮਿਸਾਲ। ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਨੂੰ ਜਿਸ ਜਾਇਆ ਨਹੀਂ, ਜਿਸ ਨੂੰ ਕਿਸੇ ਜਾਇਆ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਪੈਦਾ ਹੋਵਣ ਤੂੰ ਪਾ ਕੇ ਜਿਸਦਾ ਕੋਈ ਬਾਪ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਸਦਾ ਕੋਈ ਬੇਟਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਤੂੰ ਪਾ ਕੇ, ਜਿਹੜਾ ਵਿਲਾਦਤ ਤੂੰ ਪਾ ਕੇ, ਜਿਹੜਾ ਮਿਲਾਦ ਤੂੰ ਪਾ ਕੇ, ਉਹ ਖੁਦਾ ਹੈ। ਔਰ ਜਿਸ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ, ਜਿਸਦਾ ਮਿਲਾਦ ਹੋਇਆ, ਜਿਹੜਾ ਪੈਦਾ ਥਿਆ, ਜਿਸ ਨੂੰ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਤਖਲੀਕ ਫਰਮਾਇਆ, ਵਜੂਦ ਅਤਾ ਫਰਮਾਇਆ, ਉਹ ਸਾਡਾ ਪਿਆਰਾ ਮਹਬੂਬ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਹੈ। ਅਸਾਦੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਿਦ, ਅਸਾਦੇ ਸ਼ੇਖ ਤਰੀਕਤ ਮੁਰੱਬੀ ਮੁਹਸਿਨ ਹਜ਼ਰਤ ਜ਼ਿਆਲ ਉਮਤ ਪੀਰ ਮੁਹੰਮਦ ਕਰਮ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਮੁਫਸਰ ਕੁਰਾਨ ਫੇਰਾ ਸ਼ਰੀ ਵਾਲੇ, ਉਹ ਬਿਆਨ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ, ਲੋਗੋ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਉਣਾ ਸ਼ਿਰਕ ਦੀਆਂ ਜੜ੍ਹਾਂ ਕੱਪ ਦੇਵਣ ਦੇ ਮੁਤਰਾਦਿਫ ਹੈ। ਨਬੀ ਕਰੀਮ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾਉਣਾ ਅਲ ਗੈਰੋ ਰੱਬੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਸਾਥੀ ਔਰ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਦਾ ਸਰਦਾਰ, ਬਾਦਲ ਅੰਬੀਆ ਅਫਦਲ ਉਲ ਬਸ਼ਰ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਵੀ, ਜਿਸ ਦੀ ਹਕੀਕਤ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ ਸਕੇ, ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਹੋਰ ਹੈ ਸਾਰੇ ਵਿੱਚੋਂ ਕੌਣ ਹੈ ਜੋ ਉਸ ਮਹਬੂਬ ਦੀਆਂ ਹਕੀਕਤਾਂ ਨੂੰ ਸਮਝ ਸਕਦਾ ਹੈ, ਉਸ ਮਹਬੂਬ ਦੀਆਂ ਹਕੀਕਤਾਂ ਦਾ ਇਦਰਾਕ ਕਰਨੇ ਤੋਂ ਸਾਡੀ ਅਕਲ ਕਾਸਰੇ। ਨਬੀ ਕਰੀਮ ਅਗਰ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਕੀਤੇ, ਸਿੱਦੀਕ ਯਾ ਅਬਾ ਬਕਰਿਨ ਲਮ ਯਾਰਿਫਨੀ ਹਕੀਕਤਨ ਗੈਰੋ ਰੱਬੀ, ਸਿਵਾਏ ਮੇਰੇ ਰੱਬ ਦੇ ਮੇਰੀ ਹਕੀਕਤ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣ ਸਕੇ। ਜੇ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਵੀ ਹਕੀਕਤ ਤਾਂ ਨਹੀਂ ਪਹੁੰਚ ਸਕਾ, ਤੇ ਫਿਰ ਹੋਰ ਕੌਣ ਉਸ ਹਕੀਕਤ ਦਾ ਕੁੱਲੀ ਇਦਰਾਕ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਮੈਂ ਇਹ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹਾਂ, ਉਸ ਮਹਬੂਬ ਦੀਆਂ ਹਕੀਕਤਾਂ ਨੂੰ ਅਕਲੇ ਇਨਸਾਨੀ ਸਮਝੇ ਕਿਵੇਂ, ਉਸ ਮਹਬੂਬ ਦੀਆਂ ਹਕੀਕਤਾਂ ਨੂੰ ਅਕਲੇ ਇਨਸਾਨੀ ਸਮਝੇ ਕਿਵੇਂ, ਕਿ ਸਾਰੀ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਬਾਪ, ਸਾਰੀ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਵਾਲਿਦ ਮੁਹਤਰਮ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਅਲਾ ਨਬੀਨਾ ਵਾਲੇ ਅਸਲਾਤੋ ਵਸਲਾਮ, ਅਜੇ ਤੱਕ ਪਾਣੀ ਔਰ ਕਾਰੇ ਦੀ ਕੈਫੀਅਤ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹਨ, ਅਜੇ ਤੱਕ ਉਹ ਕਾਰਾ ਤਿਆਰ ਪਿਆ ਥੀਂਦੇ, ਅਜੇ ਤੱਕ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਅਲੇ ਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਰੂਹ ਨਹੀਂ ਫੂਕੀ, ਸਾਰੀ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਬਾਪ ਵਜੂਦ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਇਆ, ਬਸ਼ਰੀਅਤ ਦਾ ਫਰਦ ਅਵਲੀ ਅਜੇ ਤੱਕ ਵਜੂਦ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਇਆ, ਬਸ਼ਰੀਅਤ ਦਾ ਪਹਿਲਾ ਫਰਦ ਅਜੇ ਵਜੂਦ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਇਆ, ਸਾਰੀ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ ਬਾਪ ਅਜੇ ਵਜੂਦ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਇਆ, ਉਸਦੇ ਵਿੱਚ ਅਜੇ ਰੂਹ ਨਹੀਂ ਫੂਕੀ ਗਈ। ਨਬੀ ਕਰੀਮ ਫਰਮਾ ਦਿਨ ਕੁੰਤੁ ਨਬੀਆਂ ਵਾਦਮ ਬੈਨ ਅਲ ਮਾਏ ਵਤੀਨ, ਜਿਹੜਾ ਨਬੀ
اس حضرت آدم علیہ السلام تو پہلے موجود ہے اور نبوت دا مقام پا چکا ہے، اس دی حقیقت دا ادراک حضرت آدم یا اس دی نسل کیویں کر سکتی ہے؟ اس دی حقیقت دا اگر کوئی ادراک کرے، اگر اس دی حقیقت دا کوئی کلی طور تے جان کرے، پہچان کرے، فقط وہ حقہ ذات کر سکتی ہے جیڑی اس تو پہلے موجود ہے، جس نے اس محبوب نو پیدا کیتے، جس نے اس محبوب نو وجود عطا فرمائے، جس نے اس محبوب نو تخلیق فرمایا، او اکی ذات اللہ رب العزت دی ذات پہلے موجود آئی، لہذا حقیقت نو جانے تے فقط اللہ ہی جان سکتا، ورنہ انسانیت دا تا والد محترم اجے تک اس دے وچ روح بھی نہیں پھونکی گئی۔ نبی کریم فرما دین کن تو نبیم و آدم بین الماء و تین، لوگو میں اس وقت اللہ دے ہاں تاج نبوت سر تے سجا چکا ہم، میں اس وقت مقام نبوت پا چکا ہم، میں اس وقت اللہ دے ہاں نبی ہو چکا ہم، جدہ حضرت آدم علیہ السلام اجے گارے اور پانی دی کیفیت موجود ہے، جیڑا اس تو پہلے مقام نبوت پا چکا ہے، صحیح حدیث نال ثابت ہے، تب پتا چلا او ذات او کسے ایسی حقیقت چاہی، او ایک نوری حقیقت ہے، جیڑی نوری حقیقت نو اللہ کریم نے نبوت دا مقام عطا فرما چھوڑا ہے، وہ اللہ دے محبوب دا نور ہے، وہ اللہ رب العزت دے محبوب دا نور ہے، اور اس نور دی حقیقت کیا ہے وہ بھی سوائے رب کائنات دے اور کوئی نہیں پہچان سکتا، اس نور دی حقیقت اور کنہ دا ادراک سوائے اللہ رب العزت دے اور کوئی نہیں کر سکتا، عقل انسانی بندی بعد پی ہے پہلے دیا حقیقت کیویں پہچانے، عقل انسانی وجود بعد آتی پی ہے وہ پہلے دیا حقیقت دا ادراک کیویں کر سکتی ہے، لہذا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں ایک دہاڑے ایک صحابی پوچھا حضرت جابر رضی اللہ تعالی عنہ کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبرنی ان اول شیئن خلقہ اللہ تعالی قبل الاشیاء کلہا، او سونے محبوب مینوں اس چیز دے بارے خبر دیو جس نو اللہ کریم ساری مخلوق جو پہلے پیدا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کیا جواب ارشاد فرمائے؟ فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء کلہا نور نبی کا من نور ہی، فرمایا اے جابر اللہ تعالی نے ساری مخلوق تو پہلے تیرے نبی دے نور نو پیدا فرمایا، پھر او نور نبوت اس نو اللہ کریم نے مقام نبوت بھی عطا فرمایا۔ نبوت صفت کس دی چاہیے؟ نبوت ایک صفت ایک شان ہے، پر کس دی او شان ہے؟ او ذات بھی ہونی چاہیے جس دی شان نبوت ہے، سرکار کائنات دی ذات پہلے موجود ہے، وہ کس حالت وچ موجود ہو سکتی ہے کہ اجے بشریت دا تفرد اول ہی نہیں پتہ نہیں ہویا، اور پتہ چلا سارے محبوب دی حقیقت نور ہے، اور اس نورانی حقیقت دا ادراک بھی سوائے رب کائنات دے اور کوئی نہیں کر سکتا۔ لیکن انساناں دے سامنے اللہ رب العزت انساناں دی بہتری دی خاطر، انسانیت دی ہدایت دی خاطر اپنے پیارے محبوب نو کرنی ہے انہاں والا لباس دکھا، اور تیری نماز نو ویکھ کے اپنی نمازاں سدھیاں کریں،
ताकि वह अपनी हजा सिद्धियां कर लवेन। तू जकात देख के उन्होंने दिखा जकात ने मना का खेतरी कहे तू उन्होंने रह सह के उन्होंने रह के उन्होंने जिंदगी गुजारण का तरीका सिखा। तू बहसीयत खामद दे जिंदगी गुजार शादियां कर ताकि लोगों को पता चले कि कोई अगर खामद हो सी तो उसको अपनी बीवियां नाल किन्नी रावना चाहिए। अगर कोई औलाद का बाप हो सी तू इस बाप हो के लोगों के सामने जिंदगी गुजार पता चले कि वालिद को अपनी औलाद के नाल क्या सलूक करना चाहिए। अगर कोई उस्ताद है तू उस्ताद बन के विखा दे ताकि लोगों को पता चले उस्तादों को नमूना मिले कि अल्लाह दे महबूब दी जिंदगी दे विच अपने शागिरदां नाल क्या सलूक कीता वेंदा है। ओए अगर कोई किसे कौम दा सरदार ते लीडर है वह भी नबी करीम दी जिंदगी चू उस बाए हसना पावे तरीका हासिल करे कि अल्लाह दे महबूब अपनी रईयत नाल किहो जिहा सलूक कीता है। इंसानी शकल है चाके इंसानां नूं समझा वरना ए मेरे महबूब तेरी परवाज दा ते क्या आलम है तेरी शान दा ते क्या आलम है कि तेरिया हकीकत हज़रत सिद्दीक भी नहीं पहचान सका। अल्लाह करीम इरशाद फरमाया कुरान दे अंदर वक्फिद जनाहा का ले मनिताबा का मिनल मोमिनीन सोने अपने परां नू झिका कर दे उन्हां वास्ते जेड़े तेरी इत्तिबा और पैरवी दे विच बैठे। अगर तू अपनी परवाज के मुताबिक उड़ता गया अगर तू अपनी परवाज के मुताबिक महवे परवाज रहा सोने बिलाले हबशी नू फैज कौन पहुंचावेगा सुहेब रूमी नू फैज कौन पहुंचावेगा जेड़े तेरे नां दे उत्ते अपनियां जानां तलियां ते रख के बैठे तेरे गुलाम सोने उन्हां नू फैज कौन पहुंचावेगा। इस वास्ते अल्लाह हुक्म फरमाया वक्फिद जनाहा का मेरे महबूब अपने पर झिके कर ले अपने पर झिके कर ले कहंदे वास्ते ले मन तबा का मिनल मोमिनीन उन्ना मोमना वास्ते जेड़े तेरी पैरवी दे विच बैठे हैं उन्ना गुलामा वास्ते जेड़े तेरी इत्तेबा दे विच बैठे हैं अपनी परवाज नू झिका कर ले। अल्लाह करीम अपने महबूब दियां परवाजां झिकियां करवाइयां किस वास्ते ताकि इंसानियत का फायदा होवे ताकि गुलामा का फायदा होवे वरना अगर अपनी हकीकत के मुताबिक परवाजा थी दिया अकले इंसानी की ताकत ना ही कि नबी करीम की उस नूरी हकीकत नू देख सके। फरिश्ते कायनात च मौजूद हैं साडे मोढ़ां उत्ते मौजूद हैं लेकिन सारी अखां च ताकत नहीं जो असां फरिश्तां नू देख सकांगे सारी अखां च ताकत नहीं कि असां फरिश्तां दा इदराक कर सकांगे। वो एक नूरी फरिश्ते जिहड़े नबी दे गुलाम हन उन्हां फरिश्तां नू सारी अख उन्हां दी नूरी हालत च देखण दी ताकत नहीं रखदी ते ओ रसूल खुदा जिस दे सामने सारे फरिश्तां दा सरदार आवे जिबरीले अमीन आवे अपने गोदे सट के बाहवे उस नबी पाक की हकीकत नू सारी अख कीवें देख सकदी। मिशकात शरीफ की सही हदीशे पाके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत उमर फारूक रदी अल्लाह ताला अनहो बयान फरमाते हैं एक दिहाड़े नबी करीम दी महफिल दे विच बैठे हासे क्या दे दियाए एक आदमी आया नबी करीम दी बारगाह दे विच आया उस दुते ओ असाले विचू तो ना ही हाई तो कोई अजनबी आदमी लेकिन सफर दा कोई असर भी उस दुते जाहिर कोई ना ही उसके कपड़ा ते गर्दो गुबार कोई नहीं उसके वाला उत्ते धूड़ कोई नहीं जिमें सफरां तो कोई दूर तू बारू आदमी आंदे ते उस दुते सफर दा असर होंदे इयो जिहा सफर दा असर भी फरमाया असां ना दिठा बल्कि इंसानी शकल च इंसान आ गया। बावण दा तरीका क्या है हजरत फारूक आजम फरमाते हैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने आके बैठे फअसना दा रुकबा तई है इला रुकबा तई फबादा यदई है अला फखिजई फरमाया आके अपने गोदे नबी पाक दे गोदां दे सामने सट गते
गोडे सट के अपने हाथ सथलां उत्ते रख लेन, नमाज जिवें तैयार दी शक्ल या शक्ल बना लईए। नबी करीम दे सामने बह गए, हजरत फारूक आदम फरमाया असा नहीं पहचाना कौन है, सवाल शुरू कर दिते, मल ईमानो मल इस्लामो, ऐ या रसूल अल्लाह ईमान किस चीज का ना है, इस्लाम किस चीज का ना है, वो सवाल करता वें दे, अल्लाह का नबी जवाब दींदा वें दे, सहाबे किराम सुनदे वें दे। फरमाया हजरत फारूक आजम ने कि उन्नू तो सवाल करींदा है, जदा नबी करीम जवाब नहीं दे आन, उस जवाब की तस्दीक भी नाल कर दींदा है कि ठीक आखा ने, बात सवाल करींदा है नबी करीम जवाब नहीं दे आन, बात सरकार दे जवाब की तस्दीक कर दींदा है कि ठीक फरमाया ने। बड़ी अजीब हालत है, उन्नू सवाल कर दे ते पुछ दे, जवाब आवे तो उसनू आदे कि बिल्कुल ठीक आखा ने, होया पहले पते सवाल हो जवाब दा। फरमाया सवाल और जवाब करके चला गया, इतने तक हजरत फारूक आजम नू भी पता नहीं चला आवण वाला कौन है, आवण वाला कौन है, साहबे किराम नू पता नहीं चल सका आवण वाला कौन है। नबी करीम चा सवाल कीते कि मेरे सहाबा पता है कौन आया, पता है कौन आए, सहाबा अदबन अर्ज की अल्लाह व रसूलहू आलमो, अल्लाह और उसका रसूल सब तू बेहतर जानता है, अल्लाह और उसका रसूल सब तू बेहतर जानता है, सब तू बेहतर जान दे हेन नहीं फरमाया, तस्निया का सीगा नहीं फरमाया, वाहिद का सीगा आलमो बेहतर जानता है, वो पता है कि नबी दा इल्म अल्लाह रब्बुल इज्जत दी तरफों आ रहा है, अल्लाह रब्बुल इज्जत ते महबूब दे अंदर कोई तू ही कोई नहीं, अल्लाह रब्बुल इज्जत दा महबूब उदाऊ फैज हासिल करता पिया है, इसका इल्म भी उदाऊ आदा पिया है, सब तू ज्यादा इसको अल्लाह करीम इल्म अता फरमाया। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा दा तरीका गुफ्तगू अदबन इन होता है, नबी करीम पूछे रहा अर्ज करीन अल्लाह व रसूलहु आलम, सुने इस गल का सब तू ज्यादा इल्म या अल्लाह नु है या उसके रसूल नु है, एक अदब का तरीका है। जेले साहबा अर्ज की नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम राज तू पर्दा उठे दे पे, नबी करीम राज तू पर्दा उठा दिता, क्या फरमाए, आजा जिब्रील अताकुम ले युअल्लिमकुम दीनकुम, फरमाया ए जिब्रील अमीन फरिश्ता आया है तुहानू थारा दीन सिखावन आया है, जिब्रील फरिश्ता आया है तुहानू थारा दीन सिखावन आया है। सहाबे किराम दी मजले से नबी करीम दी सदारत जाहिरी भी शकल ते निशाना वाली है, जाहिरी तौर ते बशरी शकल च आया ते एहो जी ठीक ठाक बशरी शकल च आया, हजरत फारूक आजम जा जलील उल कदर सहाबी भी पहचान मैं सगा के फरिश्ता नूरी आ गया कि कोई इंसान आ गया है, ते नूर आ गया है कि कोई बशर आ गया है, बशरी शक्ल च आ गया है, पहचान लगे सगे सहाबा। नबी करीम क्या फरमाते हैं, ये आया है जिब्रील तुहानू तुहाडा दीन सिखावण वास्ते, हजरत जिब्रील अमीन ने ते सहाबा नाल कोई गल नहीं की थी, हजरत जिब्रील अमीन ते सहाबा नू कोई गल नहीं सिखाई, ना कोई गल उन्हां नू बयान फरमाईए, डायरेक्ट नबी करीम दे नाल सवालो जवाब करिंदा रह गया, फिर महफिल उठ के चला गया। नबी करीम फरमाइंदे जिब्रील आया आई तुहानू तुहाडा दीन सिखावण वास्ते आया है, वो केड़ा दीन सिखाया, दीन ए सिखाया कि हजरत जिब्रील सवाल कीते ईमान ते इस्लाम दे बारे च, अल्लाह दे महबूब जवाब दिते, सहाबां दे कन्ना सुने उन्हां नू इल्म हासिल हो गया, फायदा सहाबा नू पहुंचावना मकसूद है, फायदा इंसानियत नू पहुंचावना मकसूद है, जिब्रील अमीन आके
صحابہ نو ایک فائدہ پہنچانا چاہتے ہاں. پتہ چلا اگر کوئی غور نال سنائے, اگر کوئی نور نوری حقیقت رکھنے والا انسان نو فائدہ پہنچان واسطے آسی تا بشری شکل دے وچ آ کے انسان نو فائدہ پہنچے سی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری. صحابہ دی تعلیم واسطے اگر جبریل بھی آیا ہے انسانی شکل اختیار کر کے آیا ہے, کیونکہ انسان انسان دے نال مانوس تھیندا ہے, انسان بشر بشر دے نال مانوس تھیندا ہے. اس واسطے با وجود اس دے کہ حضرت جبریل دی حقیقت نور ہے, لیکن ظاہری طور تے انساناں دی شکل سامنے آ گیا, ظاہری طور تے انساناں دی شکل سامنے آ گیا. ایک تا اے دین سکھایا تے اے تا ایک اس انداز وچ دین سکھایا, ایک دوجے انداز بئی گل بھی جبریل سکھا گیا. او کیڑی گل صحابہ نو سکھا گیا؟ کیوں اے نبی پاک دے صحابہ اس نو اپنے قریشیاں دے وچو قریشی نہ سمجھ لینا, اس نو عام کرشی نہ سمجھ لینا, مکے دا عام باشندہ نہ سمجھ لینا, اپنے جیہا نہ سمجھ لینا. اے تے خدا دا او رسول اے کہ میں فرشتوں دا سردار سہی, نوری فرشتوں دا سردار سہی, پر اس دی مجلس جگر میں بھی آسا گودے سٹ کے باساں, میں بھی آسا اس دی محفل گودے سٹ کے باساں. اے سبق بھی تھانوں میں سکھا کے جا رہا ہاں, اے نبی دے صحابہ ادب بھی تھانوں سکھا کے جا رہا ہاں کہ باوجود مقام رفیع دے کہ سارے فرشتوں دا سردار ہاں, نوری مخلوق دا سردار ہاں, لیکن سونے جدہ اس محبوب دی بارگاہ میں بھی آساں تے گوڑے سٹ کے تے سامنے باساں, اس دا ادب بجا لے آساں, اس دی تعظیم و تکریم کرے ساں. خبردار کدیں اس محبوب دے بارے غلط تصور نہ کر ببائے, خبردار اس محبوب دے بارے کوئی غلط فکرا نہ آک ببائے, اس دی شان دے وچ بارے کوئی تنقیس نہ کر ببائے, اس دی شان دے بارے دے وچ دل دے اندر کوئی غلط خیال نہ کر بھائے. اے او ذات اے کہ اس دی بارگاہ دے اندر اگر اچھا بول تھی گیا اللہ فرما دے میں تھوارے اعمال رائے گاں کر چھوڑے ساں, سارے اعمال تھوارے برباد کر چھوڑے ساں. اے او عظمت اعلی رسول مانو اللہ رب العزت عطا فرمایا, او لوگو کائن کسے دا اگر سردار تے لیڈر عظمت والا کہیں قوم دا ہووے, او قوم دا سر فخر نال بلند تھی ویندے, او سادا سردار تے اینا شانا والا ہے. او امت محمدیہ تانوں لکھ مبارکاں ہوون, بے حد و بے حساب مبارکاں ہوون. اللہ او محبوب عطا فرمایا جدی بارگاہ فرشتاں دا سردار بھی گولے سٹ کے آندا ہے, سان اس محبوب دی آمد خوش ہو بینا چاہیے. او اس جگ نالو وکھری نعمت دے حصول اتے خوشیاں بھی جگ تو وکھریاں کرنیاں چاہیے. نبی پاک صاحب الاولاک صلی اللہ علیہ وسلم دے سامنے جبریل امین آ کے اے حقیقت بھی واضح کر چھوڑی کہ ہووے اگر حقیقت وچ کوئی نور تو بشری لباس پا کے انساناں دے وچ آ سکدا ہے, بشری لباس دے وچ بشری شکل وچ انساناں دے وچ آ سکدا ہے. نہ اس دی نورانیت ختم تھی دیے, نہ اس دی بشریت ختم تھی دیے, دوہے شانہ ایک انسان اور ایک ذات دے اندر ممکن ہے کہ وہ نور بھی ہووے اور وہ بشر بھی ہووے. ایک حالت وچ نور ہے اللہ کو فیض حاصل کرن دی خاطر حضرت جبریل امین اپنی نورانی حالت وچ فیض پہ حاصل کرین, اور نبی کریم دے صحابہ دی تعلیم دی خاطر اگر آندن, امت نو تعلیم دیون دی خاطر آندن, بشری شکل دے وچ تشریف لے آندے ہیں. انہی ریت سارا پیارا محبوب اگر اللہ کو فیض حاصل کر دے, اپنی حقیقت نور دے ذریعے حاصل کر دے, اور نور کو فیض حاصل کر دے, جدہ بشرانو فیض پہنچا دے انسانی شکل فیض پہنچا دے, انسانی شکل جا کے فیض پہنچا دا ہے. قرآن گواہ ہے, قرآن گواہ ہے کہ حضرت جبریل امین فرشتان دا سردار تے نوریاں دا سردار ہے, لیکن جدہ
حضرت مریم علیہ السلام دے کول آیا، اللہ دی طرفوں تحفہ لے کے آیا، حضرت عیسیٰ روح اللہ عطا کرنے واسطے آیا، بغیر پاپ دے اللہ کریم نے حضرت مریم علیہ السلام نو بواسطہ جبریل روح عطا فرمائیے، حضرت عیسیٰ علیہ السلام دی روح ہے، اور اللہ کریم نے اپنی قدرت کا مظاہرہ کر چھوڑا کہ چاہواں تے بغیر باپ دے اپنا نبی پیدا کر دے، چاہواں تے باپ تے ماں تو بغیر ساری کائنات ساری انسانیت دا باپ پیدا کر دے ماں، میں انہاں گلاں تے قادر ہاں، لیکن میرا نظام قدرت ہے مسبب الاسباب، یہ اسباب پیدا فرما چھوڑن۔ ہویا کیا، حضرت مریم علیہ السلام بیٹھیاں لگی جھا ہے، اکیلی جگہ ہے، کیارے دیاں ایک ٹھیک ٹھاک بشر انسان سامنے آ گئے، ڈٹھو نے کوئی اجنبی انسان سامنے آ گئے، قرآن گواہ ہے فتمثل لہا بشرا سویا، ٹھیک ٹھاک بشر دی شکل سامنے آ گیا، ٹھیک ٹھاک انسانی شکل سامنے آ گیا، حضرت مریم نہ پہچان سکیاں، حقیقت دا پتہ نہ لگ سکا، اتنی بشری شکل اختیار تھئی، اتنی انسانی شکل ہائی، حضرت مریم علیہ السلام نہیں معلوم کر سکیاں کہ ہے کون۔ آپ کیا کہنیاں، قرآن اٹھا کے ویکھو، انی اعوذ بالرحمن منکا ان کنت تقیا، اے کچھ خدا دا خوف یا میرے قریب نامی، میں اللہ رحمان دی پناہ تیرے کول منگدی ہاں۔ سمجھیا، اجنبی مرد آ گیا، اجنبی انسان سامنے آ رہا ہے، فرمایا اگر کچھ تقویٰ ہی آ، اگر خدا دا خوف ہی آ، تو میں تیرے کولو رب دی پناہ منگدی ہاں۔ جلے اے گل آکھی، حضرت جبریل امین راز تو پردہ اٹھا دیتا، راز تو پردہ اٹھا دیتے کہ میں کوئی عام مرد تے انسان نہیں، میں تے خدا دا فرشتہ جبریل تیرے کول آندا پیانا، رکال انی رسول ربک لہابا لاکے غلام زکیا، او میں خدا دا رسول ہو کے آندا پیا، خدا دا پیغام گھن کے آندا پیا، تاکہ تینو ایک زکی بیٹا میں ہبا کراں، لے آہابا لاکے، تاکہ تینو میں ہبا کراں ایک زکی بیٹا۔ او بیٹا دیون دی طاقت کون رکھ دے؟ اللہ۔ بیٹا دیون والا کون ہے؟ اللہ۔ جبریل امین آکھنا کی آئی؟ تاکہ اللہ تینو بیٹا دے دے، نہیں فرمایا تاکہ میں تینو بیٹا عطا کراں۔ پتا چلا، اگر عقیدہ صحیح ہووے، اگر یقین ہووے، شک و شبہ دی کوئی گنجائش نہ ہووے، تے بندہ مجازن کسے فیل دی نسبت اگر اپنی ذات دی طرف کر لوے، اس نال شرک لازم نہیں آتا۔ تہانوں کوئی بندہ کپڑا دا جوڑا دے وے، تے بندہ پوچھے کہیں دتے جوڑا؟ آخ سو نا، میرے فلانے دوست دتا ہے۔ اے حقیقت ہے، رب دی عطا ہوئی ہے، یہ بندہ تے وچالے واسطہ تھی ہے۔ یہ کنکاں دیاں بوریاں کہیں تیرے بوئے تے مورشے بھر کے شٹیاں، یہ فلانے فلانے مقتدی سے دتیاں، اور دیون والا رزق رب ہے، یہ ذریعہ ہے راستے جنہاں تینوں دتی ہے، لیکن مجازی طور تے انساناں دی طرف کسی چیز دی نسبت کر دیونا، اس نال شرک لازم نہیں آندا، بشرطے کہ عقیدہ اے ہووے حقیقت وچ دیون والا رب درمیان اے سارے واسطے۔ جبریل امین بھی انی آکھا ہائی کہ لے آہابا لا کے قرآن اٹھا کے ویکھو، تاکہ میں تینوں ہبا کراں ایک زکی بیٹا، حالانکہ دیون والا تا خدا ہائی۔ حضرت مریم علیہ السلام نو حضرت عیسیٰ علیہ السلام کیا عطا کیتے؟ اللہ رب العزت عطا کیتے، تے جبریل امین آدن میں تینوں ہبا کراں، پتا چلا لے کے اڑاؤں آدھا پیا ہاں تحفہ،
کہ میں درمیان پیغام بر دی حیثیت نال تینو دیندا پیا ہاں. اسے واسطے سارے نبی کریم بھی فرمایا ہے واللہ یوتی وانما انا قاسم, لوگو ساری نعمت عطا کرنے والا میرا رب ہے, ساری نعمت عطا کرنے والا اللہ ہے, لیکن انہاں دی تقسیم دستے مصطفیٰ دے وچ ہونی ہے, انہاں نوں تقسیم کرنے والا میں ہاں, نعمت دیندا خدا ہے, تقسیم میں مصطفیٰ پیا کردا ہاں. لہذا میں تہاڈی توجہ اس پاسے لے کے جا رہا ہاں کہ خالص نوری فرشتہ انسانی شکل اچ قرآن گواہ حضرت مریم دے سامنے آ گیا, بشرن سویہ بن کے آ گیا, حضرت اتنی شکل انسانی کہ حضرت مریم پہچان بھی نہ سکی. پتا چلا نور تے بشر ایک ذات دے اندر جمع تھی سکدے, نور اور بشر ایک ذات دے اندر جمع تھی سکدے. کسی چیز دی اگر حقیقت نور ہووے ظاہری لباس تے شکل انسانی دے اندر آ سکدے, سارے محبوب دی بھی حقیقت نور ہے, لباس بشری پا کے انسانی شکل ہے سارے سامنے تصویر. لہذا یہ ظاہری شکل دے کے بھول نہیں جانا, اپنے جیا تسلیم نہیں کر لینا اس دی عظمتاں دے حقیقتاں دا, تے عالم ہے جدرت صدیق اکبر کو دی حقیقت ادراک نہیں کر سکتا, سوائے رب کائنات دے دی حقیقتاں نو کوئی نہیں پہچان سکدا. نورانیت بھی او دی صفت ہے, بشریت بھی او دی صفت ہے, اے او دیاں شاناں ہن. لہذا قرآن ہے جو دوہاں دا ذکر ہے, نورانیت بھی من لو بشریت بھی من لو, دوہیں شاناں نبی کریم دیاں ہن. اللہ رب العزت دوہاں نو سمجھ کے انہاں دی عظمت اور تعریف اور انہاں دی شان بیان کرنے دی توفیق عطا فرماوے. تے پھر جدا اے جی عظیم الشان رسول کہنا تا تھی وے, اتنی شانہ والا محبوب کہنا تا تھی وے, پھر اس نو خوشیاں دا اظہار تے کرنا چاہیے کہ کوئی نہ ملا لکھ اے میلاد پاک نبی کریم دا دہاڑا مناونا حدیث نال ثابت ہے. نبی کریم سوار دے دہاڑے روزہ رکھدے ہاں, صحابہ پوچھا یا رسول اللہ کیوں رکھدے ہو, فرمایا اس واسطے ذالک یوم ولدت فیہ, اے او دہاڑ ہے جس دہاڑے میں پیدا تھیا. یہ بخاری دی حدیث ہے. نبی کریم گویا اپنی پیدائش دے دہاڑے اہمیت دے کے اس دہاڑے منے دے ہاں اور روزہ رکھدے ہاں. ابو لہب دے بارے بخاری دی حدیث ہے, نبی کریم پیدا تھے اپنی لونڈی نے انگلی دے اشارے نہ رکھو جو آج تو بعد آزاد ہیں, مر گیا پکا کافر نبی دا دشمن مر گیا. کیا ہویا صحابی خواب اچ رہے دن بخاری گواہ ہے, کیا ڈٹھا پوچھیا کی حالیا, آکے بڑے عذاب اچ مبتلا ہاں پر جنا سوار دا ریاڑا آندے اس سے انگلی دے وچوں کوئی چیز رس دیے جڑی میں چوس کے سکون محسوس کردا جس انگلی دے نال نبی دے جمنے تے خوش ہو کے لونڈی آزاد کیتی آئی. مقصد یہ ہے کہ اگر حضرت حافظ دمشقی لکھ دیں لوگو اگر کافر بھی نبی پاک دا دہاڑا میلاد منائے تو اس نو فائدہ پہنچے, تے مومن اگر نبی دا غلام منے سی تو اس نو فائدہ کتنا پہنچے. حضرت شاہ عبد الرحیم حضرت شاہ ولی اللہ دے والد محترم در سمین دے اندر کیا واقعہ لکھے, فرمایا نبی پاک دا میلاد منے دے ہاں, ایک دہاڑے غربت تے تنگ دستی دی وجہ تو اور کوئی شے ونڈ نہ سکے, چند چھولے ونڈ چھڑے انہیں نبی دے میلاد دی خوشی دے اندر, فرمائیں دن ستا جو ہاں تے قسمت جا گئی نبی دا دیدار ہو گیا, اور میں کیا ویدا میرے چھولے بھنے ہوئے نبی کریم دے سامنے پین, اور نبی کریم دی کے حالت کانا مبتا ہے جن بشاشا, نبی کریم بڑے خوش و خرم بیٹھے. اسے واسطے حضرت ملا علی قاری فرما گئے لوگو بڑی پتے دی گل کر گئے, فرمایا لما کان اہل الطلب اتخذوا مولد لیلۃ مولد نبی ہمیدن اکبرا,
فاعل الاسلام اولا بالتکریم واجدر. لوگو اگر عیسائی حضرت عیسیٰ علیہ السلام دا دہاڑا ددی عید کر کے پے منے دے ہن، اے دسویں صدی بلکہ گیارہویں صدی دے اندر اے محدث پیا لکھ دے، کیا پیا لکھ دے؟ فرمایا کہ اگر عیسائی حضرت عیسیٰ علیہ السلام دا دہاڑا ددی عید کر کے منے دے ہن، اور اجا تائی منے دے ہن، کرسمس ڈے اجا تک منائے جا رہے ہیں، انہاں دے وزیر اعظم تے صدر بھی منے دے پے ہیں، فرمایا کہ اگر عیسائی حضرت عیسیٰ علیہ السلام دی عید ولادت نو بڑی عید کر کے منے دین، اساں اہل اسلام دا زیادہ حق بن دے جو نبی پاک دے جمنے دی دہاڑے بڑی عید کر کے منا، تے گویا سن تے چاہیدا ہائی کہ اساں عیسائیاں دے سامنے یہودیاں دے سامنے ثابت کر دکھاؤں ہا کہ سارا محبوب اس دیاڑے پیدا تھے، ایسا امت آج خوشی دا اظہار پہ کر دے. لیکن امت دے بعض افراد شک و شبہ دے اندر مبتلا ہو گئے، اس خیال اج مبتلا تھی گئے کہ ایو جے کام کرنے بدعت حسن نبی پاک دے دورے چ نہیں کیتے گئے. میں اے پوچھدا ہاں، نبی پاک خود اپنے دہاڑے منائے؟ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم دی مجلس لگی ہے، نبی پاک صدارت پہ فرمان دین، آپ دے چچا حضرت عباس وہ نبی پاک دا میلاد پہ پڑھ دین، اور نبی کریم انہاں دعا پہ دین دین. اے واقعہ اشرف علی تھانوی بھی اپنی کتاب وچ لکھ گیا، اور اس واقعے نو علامہ سیوطی رحمت اللہ علیہ نے بھی تحریر فرمایا، اور علماء کرام بھی بیان فرمایا، فرمان دین نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرما، آپ دے صحابہ سامنے بیٹھے، حضرت عباس آپ دے چچے کھڑے ہو گئے، نبی کریم دا میلاد پہ پڑھ دین، آنتا لما ولدتا اشراقت الارض وضاءت بنور کل افق، فرمایا سونیا جس دہاڑے تو پیدا سلام نختارے کو، فرمایا تا تیرے اسے دور دیاں لیٹاں تے روشنیاں دے وچ